بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم۔ اسیں تہاڈے اپنے چینل ادبی ستارے تے اج تہاڈے واسطے اک نواں پنجابی کلام لے کے آئے آں، تے امید کردے آں کہ تہانوں پسند آئے گا۔ تے اسیں تہاڈے واسطے نویاں نویں جیہڑے نیں تجربے کر کے تہاڈے تک پہنچا رہے آں۔ تسیں جاندے او پنجابی ادب دے وچ بہت کم بحراں جیہڑیاں صرف استعمال کیتیاں جاندیاں نیں، لیکن اسیں کجھ ایسیاں مترنم بحراں ایہدے اندر پنجابی لکھ رہے آں تاکہ پنجابی ادب نوں زیادہ توں زیادہ پروموٹ کیتا جاوے۔ اسیں اک مترنم بحر جیہدا وزن ہے جی فاعلاتن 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 فاعلن، ایہدے وزن تے لکھ رہے آں۔ تے چلدے آں جی غزل دی طرف۔ تے غزل دا مطلع ہے جی کہ لاشعوری طور تے میں لاشعوری قافیہ، لاشعوری طور تے میں لاشعوری قافیہ، زندگی دی ہر غزل وچ ہے ضروری قافیہ، زندگی دی ہر غزل وچ ہے ضروری قافیہ۔ میرے ہر اک قافیے تے اٹھدیاں نیں انگلیاں، اوہدا ہر اک قافیہ اے کوئی نوری قافیہ۔ میرے ہر اک قافیے تے اٹھدیاں نیں انگلیاں، اوہدا ہر اک قافیہ اے کوئی نوری قافیہ۔ تے بیلے دے وچ ہیر دے لئی صرف رانجھا اے ردیف۔ بیلے دے وچ ہیر دے لئی صرف رانجھا اے ردیف۔ بیلے باہروں رانجھے دے لئی ہیر چوری قافیہ۔ بیلے باہروں رانجھے دے لئی ہیر چوری قافیہ۔ تے ہن نئیں گلاں رب کریندا کوئی کوہ طور تے۔ ہن نئیں گلاں رب کریندا کوئی کوہ طور تے۔ ہن کلیمی زندگی ہے کوہ طوری قافیہ۔ تے مینوں جس دن چھوڑیا سی میرے ہی تنویر نے، مینوں جس دن چھوڑیا سی میرے ہی تنویر نے، میں ادھورا ہو گیا تے ہے ادھوری قافیہ۔ لاشعوری طور تے میں لاشعوری قافیہ، زندگی دی ہر غزل وچ ہے ضروری قافیہ۔